Subscribe now and press the bell icon. Never miss an update. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. لو اپنا جہان دنیا والوں ہم اس دنیا کو چھوڑ چلے. جو رشتے ناتے جوڑے تھے وہ رشتے ناتے توڑ چلے. کچھ سکھ کے سپنے دیکھ لیے کچھ دکھ کے سپنے جھیل چلے. تقدیر کی اندھی گردش نے جو کھیل کھلائے کھیل چلے. ہر چیز تمہاری لوٹا دی کچھ ساتھ نہیں لے چلے. پھر دوش نہ دینا اے لوگوں دیکھ لو ہم خالی ہاتھ. یہ راہ اکیلی کٹتی ہے یہاں ساتھ نہ کوئی یار چلے. اس پار نہ جانے کیا پائیں اس پار تو سب کچھ ہار چلے. الف لام بلی سجن ٹرے ویندے سونے مکھ اتے کپڑا گت میاں. اکھ کھولن نہیں منہ بولن نہیں پیرو ننگے تے خالی ہتھیاں. رج رج کے ویکھو منہ سجنا دا ایہو ویلا نہ ورسی وت میاں. غلام فقیرہ موئے ولدے نہیں بھویں اکھیاں روویں رت میں. باغ میں جب میں گیا سب توتیاں تھیں خوش نوا پڑھتی تھی نعت مصطفیٰ بلغ العلا بکمالہ. کمرییں بھی اپنے ذوق میں ڈالی تھی گردن توق میں کہتی تھی سب شوق میں کشفت دجا بجمالہ. بلبلیں بھی سو بسو
لے لے کے ہر ایک گل کی بو کرتی تھی باہم گفتگو حسنت جمیع خصالہ اور چڑیوں کی سن کر چہچہے انسان بھلا کیوں چپ رہے لازم ہے اس پہ یوں کہے صلو علیہ وآلہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ سارے حضرات ذوق شوق نال درود شریف پڑھنے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ قابل صد احترام حضرات علماء کرام، میرے بھائی عمر ایاز صاحب، فرزندان اسلام، دوستو، بزرگوں، عزیز نوجوان ساتھیوں اور بھائیوں، تازیتی پروگرام ہے، میں بھی آ گیا، تسی حضرات بھی تشریف لائے ہو، سارے مل کے دعا کریے کہ ساڈے اس عزیز دی اللہ بخشی فرماوے، اللہ رب العزت اسنو جنت الفردوس دے اندر جگہ نصیب فرماوے۔ جتنے لواحقین ہیں اللہ انہاں نو صبر کرن دی توفیق دے وے، اور اللہ نے صبر دے اتے جیڑا اجر دیون دا وعدہ کیتا ہے اللہ پورا پورا اجر عطا فرمائے۔ میرے بھائیو، اس قسم دی جدو محفل ہوندی ہے، پہلی چیز یہ ہے کہ او مرن والے واسطے ایصال ثواب کیتا جائے، اور دوئی گلاں، دوسری گل ہے کہ اسی آپس وچ مل کے بہ کے موت دا تذکرہ کر کے تے اپنی بھی آخرت دی فکر کریے تے تیاری کریے۔ جیڑا انسان بھی ماں دے پیٹ چو اس دنیا دے پیٹ چ آیا ہے، اس 5 منزلاں طے کرنیاں۔ بولو کتنیاں؟ اے ساڈے واسطے چھوٹے چھوٹے اسٹیشن ہیں جتھے اسی تھوڑی دیر رکنے آئیں، پھر اگلا سفر جاری ہو ویندا ہے۔ پہلا ماں دا پیٹ، وت دنیا دا پیٹ، وت قبر دا پیٹ، وت پل صراط، حشر نشر میزان، یہ سارے چھوٹے چھوٹے اسٹیشن ہیں، تے آخری اسٹیشن حضرت ہوئے جتھو آیا سے ونجنا وی ادائیں۔ یہ انسان جنت چو آیا ہی نہیں، آدم علیہ السلام جنت چو آئین، وقت سارے پراسے تے عمل کر کے گئے کتھن؟ جنت دے اندر۔ اس واسطے اسی آئے بھی جنت چو آئیں تے عمل کر کے جامنا بھی کتھے؟ جنت چ۔ کامیاب وہ مسلمان نے جیڑا اپنی منزل مقصود تے پہنچ گیا، اور ناکام ہویا او جیڑا اصل رستے تو بھٹک جائے۔ ہون موت جڑی ہے اس تو پہلے ایک انیا نے سکرات لگا، یہ انسان دی زندگی اور موت دے درمیان ایک واسطہ بندا۔ اسی وینے آئے اپنے بڑیاں کو سننے آئے جیسے وقت تاری لگی ہوئی ہوندی ہے، سکرات لگا ہوئی ہوندا ہے تا اکھاں چوں آنسو ہوندے پے۔ اسی سمجھنے شاید اپنی بیوی نو، بچیاں نو، رشتہ داراں نو، دوست احباب نو چھوڑ کے جا رہا ہے تاں اکھاں چوں آنسو آمدیاں، لیکن حقیقت اے نہیں۔ حقیقت میرے بھائیو یہی نے کہ جڑے ویلے دنیا دی اکھ بند ہوندی ہے تا وقت دل دالی اکھ کھول ویندی ہے، اور وہ سارا کچھ ویدا پہ ہوندا ہے جو میں اگاں کے بھیجیا، جی میں ٹی وی دی سکرین دے اتے جو کچھ ہو رہے ہوندا ہے اسی اپنی اکھاں نال ویدے بیٹھے ہونے آئیں،
اسے طریقے نال اگلا جہان اس واسطے کھول ویندا ہے، بس سوچیندا ہے کتنیاں نیکیاں کیتیاں مو، کتنی بدیاں کیتیاں، کتنیاں اچھائیاں ہوئیاں، کتنی بھلائیاں ہوئیاں، او سارا کچھ او دے سامنے آ ویندا ہے تے او ویکھ کے تے وقت پہلی دفعہ ہی اکھاں چوں آسی آ ویندا ہے۔ اے جڑی سکرات ہے، حضور صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ہے حضرت عباس، رب سب کہہ دو رضی اللہ تعالی، فرماندے ہیں جس وقت موت سکرات دا پہلا جھٹکا ایک لگدا ہے، اگر 300 آدمی ننگیاں تلواراں لائے کے تے یک دم ایک بندے دے اتے حملہ کریں چا، اتنی تکلیف 300 تلواراں نال لگن نال نہیں ہوندی جتنی سکرات دے ایک جھٹکے دے نال تکلیف ہوندی۔ او یارو ویدے نے ایک انگلی نو کاٹا ونجے کٹی ونجے کتنی تکلیف ہوندی ہے، کیوں جو اس انگلی دے وچوں روح نکل دی پئی ہوندی تے جڑے سر کولو لائے کے تے پیراں تک سارا وجود کھچیندا پہ ہوندا ہے، روح نکل دی ہے، کتنی تکلیف ہوندی۔ اس وقت اللہ دے نبی نے دعا بھی سکھائیے کہ اس موت سکرات کولو اللہ کولو پناہ منگی کرو، سانو یہ یاد ہے۔ اس واسطے میرے بھائیو ہزاراں چونکہ گل تیاری دی کرنی، ہزاراں جنازے وینے اٹھ دیو، اپنی موت یاد کائی۔ حضور صلی اللہ علیہ وسلم نے صحابہ دے کولو بیٹھے ہیں تے انہیں پوچھن لگ گئے تینوں کتنی موت یاد ہے؟ وہ کہا جی صبح کولو لائے کے زور تک، دوسرے کولو جنے زہر تو لائے کے اثر تائیں، تیسرے اثر تو مغرب، مغرب تو عشاء، بالکل قریب قریب ٹائم ہوندے۔ تے حضور صاحب فرمایا واہ بھائی واہ، بڑی لمبی امیداں رکھی ودے ہو، میں محمد مصطفیٰ نماز کھلواں ایک پاسے سلام پھیراں، دوے واسے پتہ نہیں پھیر سکساں یا پہلے فرشتہ ہوئی۔ یہ تو اتنی کرے، لیکن ایک گل فتویٰ نہ دی حضرت بیٹھے اے تینوں مینوں حضور نے سمجھاون واسطے آکھیا، وگر نبی کول تو فرشتہ ہی پوچھ کے آمدا ہے۔ تینوں مینوں سمجھایا ہے، بڑے اتنی تیاری کرو، کس وقت موت دا فرشتہ، یہ تو ساڈے ایک بہانے تے گلاں ہے نہ پتہ اینوں بنائی تے اینوں ہو گیا، او میاں جس دن بندہ پیدا ہوندا اسے دن لکھی ہوئی۔ ہاں جی، موت تیو جئیے جس موت نے امام الانبیاء احمد مجتبی محمد الرسول اللہ سب کہہ دو صلی اللہ علیہ وسلم دے گھرانے نو بھی معاف نہیں کیتا۔ حضور نے اپنی پہلی بیوی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا جنازہ آپ اپنے بیٹیاں دے جنازے اٹھائے، بچیاں دے جنازے، صحابہ اہل بیت دے ہزاراں جنازے آن جڑے پاک پیغمبر نے آپ حضور دا ایک لوندیاں دا پتر حضرت ابراہیم 18 مہینے عمر بیمار ہو گیا ہے، نبی دی گود دے اندر ستا ہوا ہے، سکرات لگے ہوئے، بخاری دی روایت فرمانے نبی یا ابراہیم انا بفراقک لمحزونین، او میرا پتر ابراہیم تیری جدائی نے میں محمد نو بھی اج غمگناک کر دی۔ روندے پین اللہ دے پیغمبر نال انجے عبد الرحمن ابن عوف صاحب بھی کھلیان دیا دین یا رسول اللہ انت تبکی، سانو تا تساں صبر دا حکم دین دے ہو، آپ روندے پے ہو۔ میرے نبی نے فرمایا عبد الرحمن سن لے میرے کولو مسئلہ، اے میرا معصوم بچہ ہے جڑا میرے کولو جدا ہوندا پیا ہے، تے جے بچہ جدا ہو ونجے تے اکھاں چوں آنسو آ ونجنا بھی میں نبی دی سنت ہے۔
تے صبر کرنا بھی میں نبی دی سنتی نے اس واسطے فرمایا میں اپنی ماواں بہناں بیٹیاں نو آنا صدمہ جدائی دا بڑا ہوندا ہے پر اللہ دے نبی نے تے صبر دا حکم دیتا ہے جڑے ویلے مصیبت والی گل سنو تے زبان نہ لکیا جا انا للہ و انا الیہ راجعون میں آدھا بیٹھا میرے نبی کریم نے آپ دکھ ویکھن سکا چاچائے حضرت امیر حمزہ سید الشہداء اسد اللہ اسد الرسول میدان او دے اندر کافراں 13 ٹکڑے چا کیتے کلیجہ چا جناب والا سینہ چا کیتے نے کلیجہ کڑ کے چبایا نے سر دی کھوپڑی دے اندر شراب پیون دیاں قسماں چاہیے نے اللہ دا پاک پیغمبر انہیں کلائے تے روندہ بھی ہے تے ایک جملہ دا اللہ بیک لائے میں تیرے دین دی خاطر اپنے چچا دی حالت کرا چکا بڑے دکھیں میرے نبی نے آپ صحابہ دے نہیں کہ او دور ہا جڑے ویلے پاک پیغمبر دی ولادت ہوئی پوری دھرتی دے تے روشنی چھا گیا کیونکہ سب تو بڑا حادثہ ہویا جب پاک پیغمبر اس دنیا تو وصال پا گیا اس تو بڑا اور صدمہ ہو سکتا بولو نہیں ہو سکتا جڑے ویلے آئین تا ساری دھرتی تے روشنی جڑے ویلے آئین کعبہ چو آواز آئی لوگو مینوں مبارک دے وہ مینوں پاک کرن والا پیغمبر آ گیا مکہ خوشبوواں نال مہک اٹھیا تے جڑے ویلے اس دنیا تو رخصت ہوئن فرمایا ساری کائنات وچ انج معلوم ہوندا جو اندھیرا چھا اندھیرا صحابہ کرام دی ایک کیفیت ہو گئی ہے میرے بھائیو رو رو کے کوئی جنگلاں دی طرف منہ کرنے لگ گیا حضرت علی المرتضی رضی اللہ تعالی مسجد دے کونے چ روندے بیٹھے نے صحابی سلام کریندا ہے چیتا ہی بھول گئے نے ہوش نہیں جو میں انہاں دے سوال دا جواب دیواں حضرت عمر دے اوتے کیفیت آری ہو گئی ہے جو اتنی کہ تلوار لے کے کھڑے ہو گئے ہیں خبردار اگر کہیں آکھیا جو حضور دا وصال ہو گیا مگر گردن اڑا دے جڑے ویلے صحابہ جنگلاں دی طرف گئے میرے ال ویکھیں ایک صحابی پہاڑ دی چوٹی تے کھلائی بکریاں چریندا جڑے ویلے صحابی مدینہ چو جنگل دی طرف گیا اونوں آدا یار تو ایتھے بکریاں کھلا چرینا ہے جس نبی دا کلمہ پڑھنا ہوں اج کفن پا کے ستا اتھائیں کھلو کے انہیں مدینے آل منہ چکیتا ہے صحابی نے زیادہ اللہ اگے میں مدینے ویندہ منہ سونے دی زیارت کرندہ منہ ہون جو ویساں او دا چہرہ نظر رمزی اللہ میں انہا اکھی نو کے کرنا ہے اللہ ہونے لائلہ او دا دے میں جدہ اک کھولاں تے سامنے پیغمبر دا چہرہ موجود حدیث دے اندر آمدا ہے انہیں جو اکھی ملیاں سو ہاتھ اٹھائے سو دعا اکھی کولو نبی نے ہو اے حالت ہو گئی ہے اتنا وڈا صحیح موت چھوڑنا تا کہنو کوئی نہیں حضرت بلال حضور دے وصال تو بعد توجہ کریں پہلی اذان دے میں لگن آدھیں اللہ اکبر بس اشہدو اللہ الہ الا اللہ اشہدو اللہ الہ الا اللہ جڑے ویلے اشہدو ان محمد رسول اللہ تے آئین بے ہوش ہو گئے ڈائے پین پانی پیوائے نا دن بلال خیر تائی کے بنی آکے یار کچھ نہ پوچھو جڑے ویلے اگے اذان دین دامو جڑے یو لفظہ دامو اگو
محمد رسول اللہ دا چہرہ نظر آمدا ہے چاروں طرف ویکھیا ہے مینوں اپنا پیغمبر نظر نہیں آیا بے ہوش ہو گیا ڈٹھا اٹھائیاں دا ایندا تو بعد میں اذان بھی کائی نہیں انہیں جناب والا اٹھیا دمشق کل چمو کیتا تو شام وال سفر کیتا تو ایک سال مدینہ چھوڑ کے ادھر دمشق تے شام دے اندر رہیا تاں جے جناب راتی ستا پیا ہے تے پاک پیغمبر دی زیارت ہوندی ہے تے میرا پاک پیغمبر فرماندے نو بلال اے کیڑی یاری ہی کہتا مکہ دے اندر تو رن تیرے گلیاں چ رسیاں چ پیندے آن تینوں گھلیندے آن تیرے اوتے وزنی پتھر رکھ دے آن تینوں اتنیاں تکلیفاں دیندے آن اُداں وی مینوں تے نہ چھوڑیا او میرے جاون تو بعد میرا مدینہ وی چھوڑ دتا ہی حضرت بلال فرماندے وقت میرے کول ریا نہ گیا میں راتی اٹھیاں تڑپ کے بجنا شروع کیتا ہے ساری رات بجدا رہیا صبح جلے تہجد دے ٹائم مسجد نبوی دے اندر گیاں حسنین کریمین شریفین پہلے کھلیاں انہیں جنہ دی نظر پئیے پکار کیا دینو چاچا بلالا سانو نانا محمد بھی چھوڑ گیا ہے تو بھی چھوڑ گیا ہے اذان تم دیئے پر بلال والی اذان کائی نہیں امدی چاچا مہربانی کر اذان تو سنا چا حضرت بلال دن جڑے ویلے میں حسنین کریمین ویکھیا ہے جڑے ویلے انہاں دا چونکہ حضرت حسن دا سینے تک چہرہ چا ویکھیا تے حضرت حسین دا سارا وجود چونکہ دونوں شبیہان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس وقت سانو اللہ دا رسول یاد آویا میں آکھیا انہاں دی قسم تا چاہیے پر انہاں مینوں حکم دیتا ہے انہاں دی گل میں ٹال نہیں سکدا اتھائیں حضرت بلال نے فجر دی اذان دیتی ہے پورے مدینہ دے اندر کوہرام مچ گیا لوگ بج پین پوچھ دین کدے ویندے ہو بچے بھی عورتاں بھی جوان بھی بڈھے بھی کدے ویندے پے ہو آکے یار اج معلوم ہوندا ہے محمد رسول اللہ دے زمانے والا بلال آ گیا ہے آواز تو اسے دیے ون کے وینے آئے جو صرف بلال آیا ہے یا نال امام بھی آ گیا پر امام داؤد گیا جدو جاون تو بعد ولا واپس کوئی نہیں اس وقت میرے بھائیو موت ہے یقینی صرف آگ چھوڑے نا فلانا گیا فلانا اتنی یقینی ہے کہ وقت اس موت جڑی ہے اس تو بعد ہی نے قبر کوئی یاد چیزہ کرو تیاری کرو قبر جڑی ہے قبر دا عذاب بھی ہے قبر دا اکو ساڑا ایمان ہے لیکن یہ الگ بات ہے کہ کافر نو عذاب ہے مومن نو نہیں مسلمان نو کوئی نہیں کافر نو ہے لیکن ہے تے صحیح نا حضرت علی المرتضی صاحب کو دو رضی اللہ میں ویدہ بیٹھا تو اڈے چہرے آخر تے اس پاسے بھی امساں بھئی تو سا جو سواد اجاں شاید نہ آوے حضرت ایک یہودی آیا قبرستان چنیا ٹپیا تے ایک ہڈی چاہی ودا حضرت تے آکے حضرت علی نوادا علی میں سنیا تسی مسلمانہ دا عقیدہ ہے جو قبر عذاب ہوندا ہے مسئلہ سنے حضرت علی فرمایا جی ہوندا ہے ساڈا عقیدہ ہے فرمایا وقت ویک میں قبرستان چو گزریا یہ قبر پھٹی پیا اے ہڈی ہے اور میں جاننا کہ اے ہڈی مسلمان دی نہیں یہودی دی سوال کرنا اللہ حضرت علی کولو بھی یہودی ہڈی بھی یہودی دی تے ادائے انو اج عذاب ہوندا تے وقت اس نو مینوں ہی ہونا چاہیے میں جو اپنے ہاتھ وچ نپی ودا حضرت علی عام انسان نہیں میرے نبی فرمایا نا انا مدینۃ العلم وعلی بابها اگر میں علم دا شہراں تا دروازہ کہو حضرت علی ہے تے جس نو نبی آکھے جو دروازہ ہے وہ علم دا کیڑا ہو سی اگلی ایک حدیث سن میں اس تے واتم دا پیا تسا عام جمعہ دے خطبہ دے تے سن دے ہو ارحم امتی بی امتی ابو بکر واشدهم فی امر اللہ عمر واصدقهم حیاء عثمان واقضاهم علی ہے حدیث سن دے ہو نا اقضا میرے نبی نے فرمایا میری امت دا سب تو بڑا رحم دل لیتا ابو بکر صدیق
جے کر اشدہ کفار دے اتے سخت تا عمر فاروق ہے، جناب حیا دا پتلا ہے تا عثمان غنی ہے، لیکن میری ساری امت دا جڑا چیف جسٹس تے جج ہے وہ حضرت علی۔ محمد رسول عقیدہ سن لے میرے بھائی، حکومت اگر ابو بکر صدیق دیے وطوی چیف جسٹس حضرت علی، حکومت فاروق اعظم دیے چیف جسٹس وطوی حضرت علی، حکومت حضرت عثمان غنی دی چیف جسٹس وطوی علی۔ میرے نبی نے فرمایا اقضاہم علی، میری امت دا سب تو وڈا جج تے چیف جسٹس ہے تا حضرت علی ہے۔ آوت دو گلاں کر کے اگلے پاسے چلسا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زمانہ پیا ایک کیس آیا ہے حضرت عمر دے کولوں، ایک عورت دعویٰ کیتا ہے 6 بندے گئے تجارت واسطے، واپس جڑے آئے میرا جڑا گھر اللہ خامندہ او کوئی نہیں آیا، باقی دے 5 آ گئے، مینوں شک ہی ہوئے جو میرے خامد نو انہا قتل کیتا ہے، مینوں قصاص تے بدلہ لائے دیو۔ حضرت عمر فاروق نے جناب پوچھے آئے لیکن انہا منیا کوئی نہیں، فیصلہ کیتا نے جو جیڑے کولو پوچھے تو صحیح واقعنا جو تصادرو وکھر ہو گیا پہلے آ گیا اسی بعد چاہاں جیڑے ویلے فیصلہ نہیں ہو سکیا۔ تے حضرت عمر نے آکھیا علی تینوں تا نبی آکھیا جو میری امت دا چیف جسٹس آنا وقت میدان دے اندر فیصلہ کر، مائی جناب استغاثہ کیتی کھلیے، دعویٰ کیتی کھلیے تے اجاتا میرے کولو فیصلہ نہیں ہوندہ پیا۔ حضرت علی نے سینے تے ہاتھ مار کے آکھیا وقت ویکھ کی میں فیصلہ تواڈے وچوں کوئی لوگ گئے ہو سن جیڑے مسجد نبوی دے اندر بھی گئے اتھے ستون بھی کھلین۔ حضرت علی کے کیتا ایک نو ناپ کے میاں ایک ستون نال چا بدھا ہے، دوے نو دوجے ستون نال بدھا ہے، تیجے نو تیسرے ستون نال، 5 دے 5 علیحدہ جناب بن کے ایک دے کولو قریب گئے نا دن سچی دس چا چھوٹو ویسے جیڑے ویلے اس انکار کیتا سادھو تا پہلے آ گئے سانو پتہ کوئی نہیں۔ تے حضرت علی نے زور نال آ کے اللہ اکبر او جڑے باقی 4 کھلے انہاں کان چاہے انہاں کھلا بھائی گل رات فاش ہو گیا دسی کھلا آکھے آئی نائی دساں ہون دوسرے کو لگے ہاں بھائی تو دس او اگو آدھا دس تو سارا چھوڑیا ہون مینوں تسا کیا نہیں میں تیرے آپ زبان نہیں سننا چاہنا، او سن ساری گل دسی، تیسرے کو گئے اس دسی، چوتھے 5ویں کو فرمایا اے سارے قصاص انہاں نو قتل کرو۔ پہلا جیڑا اس آدھا انہاں تا اقرار کیتا میں تا کوئی نہ کیتا، فرمایا میاں شریعت دا مسئلہ ہے 2 گواہ بھی بھگت ونجن او مجرم ہوندا تیرے تے 4 بھگتے گئے تو بھی مجرم۔ اقضاہم علی، میرے نبی نے فرمایا میری امت دا سب تو بڑا چیف جسٹس کون؟ تو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ۔ رات دا سمرہ 2 عورتاں کٹھیاں، بچے جم گئے دعاں دے، اندھیرا ہے، ایک دی بچی ہے دوجے دا بچہ ہے، ہن ایکا دیے پوتر میرا دویا دیے پوتر بھائی حضرت علی فیصلہ کر، حضرت عثمان دا دور ہے، فرمایا جی کرے نہ فیصلہ انج کرو برابر دے چھوٹے چھوٹے برتن لے، انہاں دے وچ دودھ اپنا عورت نو آکھیا چو کے وزن کیتا، ایک پلڑا بھاری تے دوا ہلکا ہو گیا، فرمایا جیڑا پلڑا بھاری ہے پوتر او دائے تے جیندا ہلکا ہے دی اس حضرت علی فرمایا جی ساڈا کیتا ہے جو قبر عذاب ہوندا ہے او یہودی آدا ہے جناب تو سادے ہو مسلمان دی بھی اڈی نہیں ہے بھی یہودی دے جے انو عذاب ہو رہا تے میرے ہاتھ نو کیوں نہیں آمدا پیا۔ حضرت علی بھی بڑے سمجھداران، فرمایا تنو سمجھ نہیں آونی، ونجو میاں اتھو جنگل دے وچوں 2 پتھر لایا وہ جڑے ویلے 2 پتھر آ گئے، پتھر نو پتھر دے اوتے رگڑیا تے اگ دیاں چنگاریاں نکلیاں، یہودی بھی ویکھ لیاں، فرمایا
فرمایا او یہودیا ہن ذرا پتھر نو اپنے ہاتھ وچ لائے ٹھڈا یا گرم ہے جڑے ویلے یہودی میاں ہاتھ وچ یو لیندا تے آدا تے ٹھڈا ہے فرمایا دے اندر اگ ہے یا کوئی نہ ہن او انکار نہیں کر سکدا دا ہائی تے مینوں نظر آئیے فرمایا وت مسئلہ تینوں سمجھ آ گیا او میاں اے دنیا دا پتھر ہے جڑا تیرے ہاتھ دے اندر ہے تے اے جویں دنیا دے اندر ہے دے اندر اگ لے کے تینوں محسوس نہیں ہوندی اے دا مسئلہ تے ویکھے تاں جڑے ویلے اگلے جہان وچ ویسے اس واسطے جو اللہ دے پاک پیغمبر نے جملہ کیا ہے کہ قبر دے اندر عذاب ہوندا ہے اسا تے نبی دی زبان کولو سن کے ان ڈٹھے اللہ نو وی منی کھلیاں ان ڈٹھے فرشتیاں نو وی منی کھلیاں جنت نو وی منی کھلیاں جہنم نو وی منی کھلیاں ساڈے نبی فرمایا قبر وچ عذاب ہوندا ہے او برحق کے اساں دے اوتے ایمان حضور صلی اللہ علیہ وسلم ایک قبرستان وچ گزرن دو قبراں تے عذاب ہو رہا صحابہ نو دسیا صحابہ پوچھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کس وجہ تو آپ نے فرمایا ایک تو ہے جیڑا پیشاب دے گندے قطریاں کولو نہیں بچدا احتیاط نہیں کردا اور دوجا او ہے جیڑا چغل خور آئی مسلماناں نو آپس وچ لڑائندا ای اس گناہ دی وجہ تو انہاں نو عذاب ہو اس واسطے اے چیزاں جڑیاں انہاں دی بھی احتیاط کیتی کرو پھر نبی کریم صلی اللہ علیہ وسلم اچھا اللہ اتنا مہربان ہے اتنا اللہ دا احسان ہے دنیا دے اندر میاں کوئی استاد ایو جیا نہیں جیڑا کہ پوتر کل تیرا امتحان ہے تے فلانا فلانا سوال تیرے کول پوچھیا ہوئے لیکن اللہ اتنا مہربان ہے کہ اللہ نے فرمایا قبر وچ ویندے پئے ہو پہلو اترا سوالاں دے جواب یاد کیتی ہوئے پیپر آؤٹ کر دیتا اللہ نے فرمایا من ربوں کا ما دینوں کا من نبیوں کا تیرا رب کون ہے تیرا دین کیا ہے تیرا نبی کون ہے یہ رب نو اللہ منے آئی او دے حکمت زندگی گزاری وَتَّ اَقْسِن رَبِّيَ اللہ میرا رب تے جے کر کاروبار تے دکان تے تجارت تے پلن دا کیتا بنایو ائی نمازاں چھوڑیاں نہیں خدا نو چھوڑے ائی احکامات چھوڑے نہیں وت اٹھے اکھے ہا لا ادری مینوں پتہ کوئی نہیں جو اللہ کون ہوندا ہے دعا سوالوں سے من نبیوں کا تیرا نبی کون ہے اگر نبی دی سیرت دے مطابق زندگی گزاری چلن وچ پھرن وچ اٹھن وچ بہن وچ کھاون وچ پیون وچ لین تے دین دے اندر معاملات دے اندر عبادات دے اندر توتک سے نبی محمد الرسول اللہ تے جے کر نبی دی شریعت دے خلاف زندگی یہودیاں دے ہندوواں دے سکھاں دے رسم و رواج دے اتے چلدا رہیوں تا وت وی اکھے ہا لا ادری مینوں پتہ کوئی نہیں او میاں اے معاملہ بڑا حساس نے اگر کوئی کسے غیر دے طریقے نو پسند چا کرے او تے بارے اللہ پاک ارشاد فرمایا من تشبہ بقوم فہو منہم جیڑا کسی قوم دا طریقہ اختیار کریندا ہے کل قیامت والے دن اسے قوم دے وچ اٹھیا ویسی اس واسطے میاں تانوں آدا بیٹھا کفار دے رسم و رواج انہاں دا لباس انہاں دا طریقہ انہاں دا رہن سہن اگر کسے نو پسند نے تے تو اللہ دی رحمت کولوں وی محروم نے تے محمد الرسول اللہ دی شفاعت کولوں وی محروم ہندو ایک دن ہندوان دی دیوالی دا دن او ہندو جڑے لوگ ان اپنے مکانہ تے دکانہ تے انسانہ تے رنگ دا چھڑکاؤ پہ کریں دے ایک بڑھا مسلمان ضعیف منہ دے اندر پان رکھ دا ایک گدے دے کولو گزرے آئے وہ پان آلی تھوکو دے اتے چا سٹی سو آدھا لو ہندوان تا تینو رنگ نہیں کیتا میں تینو رنگ کر دینا جڑے ویلے مرے آئے تا
جے کسے بزرگ دے نال ملاقات ہوئی ہے پوچھیا کیویں گزر دیا کہ بڑے عذاب دے اندر مبتلا ایو چھوٹی جئی کافران دے نال جڑی میری مشابہت ہوئی ہے اللہ اس نو بھی پسند نہیں کیتا تے مینوں پکڑ لیا سو اس واسطے میرے بھائیو ذرا ویکھو اسی اپنی زندگیاں گزار رہے ہیں کیا نبی دے طریقے دے مطابق گزریندے بیٹھے ہیں یا اپنی من چاہی تے من مانی ودے چلیں اللہ اللہ اس واسطے جناب سوچو کتھے ونجنا ایسے میں آخر ان گل پہ کر کتھے ونجنا ایسے تیری ڈولی کو کر کے تیار جنگل میں لے جائیں گے سکا پیو مر گیا ہے شام دا ٹائم جنازہ نہیں پڑھا سکیندا انہوں غسل دے کے کوٹھے چ رکھو سکے پتر نو آکھو بچڑا اج اپنے ابے دے کولو سائیں پا او پوترا دا مینوں تا ابے کولو ہن ڈر لگدا ہے بول نہیں سکدا ہل جل نہیں سکدا ہاتھ پیر ہلا نہیں سکدا روشنی دا انتظام یہ ساری زندگی باپ اسے کمرے دے اندر گزاری اپنی اولاد نو پالیا پوسے سو لیکن مرن تو بعد اج پتر سکا بھی آتا ہے میں تو ابے کولو سوان نال مینوں ڈر لگدا پیا کتھے ونجنا ایسے ذرا سوچو تے صحیح میرے مسلمان مانو کلڑی قبر وچ جس تو تے نہ ول وطنا تے آسے تو چھڑ وطن دی تانگ باسے تو کچھ کر خیال قرآن وچ نہ کر دیان دنیا دے دیان وچ پیچھے رس ارمان وچ آونا لئی ٹائم اگلیاں اینکاں تا لا لونیاں نی گڑیاں لا لونیاں نی کار دیاں چابیاں تا لائے لونیاں دکاناں دیاں چابیاں لائے لونیاں انہیں دے تیرے سا نکلن دی دیرے اس وقت آدھا بیٹھا تیری ڈولی کو کر کے تیار جنگل میں لے جائیں گے پھر آئے گا نہ واپس دوبار جنگل میں لے جائیں گے کر رہی ہے قبر انتظار جنگل میں لے جائیں گے تیرے ٹوٹیں گے سارے خمار جنگل میں لے جائیں گے جنگل میں لے جائیں گے اور تجھے نہلا کے کپڑے پہنا کے چار پائی پہ لٹا کے تجھ پہ ڈالیں گے پھولوں کے ہار جنگل میں لے جائیں گے جنگل میں لے جائیں گے اور تیری ڈولی کا رنگ رنگیلا تیری ڈولی کا رنگ رنگیلا تجھے روئے گا سارا قبیلہ تیرے چہرے کا کر دیدار جنگل میں لے جائیں گے جنگل میں لے جائیں گے او میاں امیریں بم غریبیں امام خطیبیں اے وقت روتے آمن علی مال وہی جڑا تو ہٹا گیا ہے مال وہی جڑا کھا گیا ہے مال تیرا وہی جڑا اللہ دے رستے تے دے گیا ہے باقی تیرا مال کوئی نہیں اے دولت مال اور خزانے خوب کھائیں گے اپنے بگانے تجھ کو کندھوں پہ کر کے سوار جنگل میں لے جائیں گے جنگل میں لے جائیں گے اور تجھے مل کر سارے لے جائیں گے اکیلا چھوڑ کے آئیں گے تیرے یہ سارے خدمت گزار جنگل میں لے جائیں گے جنگل میں لے جائیں گے میرے بھائیو آوان والا وقت نے آج تائیں نہ کوئی کہیں دے نال گیا ہے تے نہ ونجنا ایک بندہ مار ونجے دعا کوئی نال ونجے آج تائیں کوئی کہیں دے نال گیا ہے نہ کہیں ونجنا ہے اے جناب اسیں لوگاں پرائیں اولاد واسطے سکی اولاد جس واسطے سب پرائیں کسیاں ودے اکھ لینے ہیں اولتے پھوسیاں ودے ملینے ہیں سپرے لوگاں دے ودے کرینے ہیں تگاریاں چاہتے ودے محنت کرینے ہیں آپ تا پاٹے کپڑے پہنے نانو اپنے اولاد نو نوے سوٹ لائے کے دینے ہیں آپ تا پرانیاں جتیاں پہنے نانو بوٹ لائے کے دینے ہیں
جڑے ویلے ایو پتر اپنے باپ نو قبر دے اندر دفن کرن لگ دے نہیں آواز آمدی او پترا میں تواڈے اوتے زیادتی تک کوئی نہ کیتی مینوں ایتھے ٹوڑے چ کیوں پوریندے پئے ہو ایتھے جناب نہ روشنی ہے نہ کوئی جناب بجلی دا انتظام ہے نہ روشنی ہے نہ کھڑکی ہے نہ الماری ہے او تینوں گھر وچوں چا کے قبر چ لٹا کے کئی من مٹی اتے پیسے ایو سنگتی ساتھی ایک پل کھڑ سن چا ازل دے جندرے لیسے حیبت والیاں شکلاں والے تینو جنکاں نال اٹھے سے بازاں دے ہتھاں سے وہ بندیا تینو وانگ چڑی پھڑکئی سن تجھ کو مل کر سارے لے جائیں گے اور اکیلا چھوڑ کے آئیں گے یہ تیرے سارے خدمت گزار جنگل میں لے جائیں گے اور وہاں تمہیں کھائیں گے قبر میں بچھو کاٹیں گے بچھو وہاں تیری خبر لمن والا کوئی نوتی آجے کاری تھے دنیا دے اتے عمل کر کے نہیں گیا اس وقت میرے بھائیوں میں پیان تیاری کر کے تے آخری گالے قدرت نے بیٹھے او میں آکھے آئی بھائی تو میرے خیال بڑے مسعود بیٹھے ہو حضور صلی اللہ علیہ وسلم دی جو کہ نعت پڑھی حضور صلی اللہ علیہ وسلم دی عمر ہی نے 12 سال حضرت حضور دی عمر کتنی ہے 12 سال پہلا سفر میرے نبی نے کیتا ہے ابو طالب اپنے چچے دے نال شام دی طرف رستے دے اندر ایک بحیرہ رہب رہندا اس ایک جھونپڑی حضرت بنائی ہوئی آئی جیڑے قافلے اتے پانی دا انتظام سائے دا انتظام لوگ امدیان ویندیان امدیان سفر کرندیان کچھ دیر اتے ٹھہر دیان آج پہلا موقع ہے میرے نبی دی عمر ہے اجا 12 سال پہلا سفر کیتے نے تے انہیں مکان دی چھٹ تے رہ بیٹھا او دی جو انہیں قافلے تے نظر پئی ہے ایستا ایستا انہیں کتابی کھول لی آیا ہے تے تلے لاند آیا ہے تے قافلے نو آتے ویکھے سو تے ویکھ کے آدھا ای جیڑا نوجوان ای چھوڑے ای دا کے نا ہے دسیا محمد کو صلی اللہ اما دا نا دسیا دادے دا نا چوتھا اس کیتا ایدہ ابا کون ہے چونکہ ابو طالب دے کولو اس واسطے تے چاچے دی پرورشی وہ کر رہے ہیں انہاں کہا میں ہاں میرا نا ابو طالب ہوا دا نہیں ایک گالی ہو سکتی تو یہاں کہ ابے دا نا امہ دا نا او تورات چ لکھیا دادے دا نا لکھیا پیا ہے تے اے ابا دا نا تو نا میں اے نہیں اے ابے دا نا تا عبداللہ اور کتاب وچ لکھیا دی پیدائش تو پہلے اس دنیا تو رخصت ہو گئی اس وقت ابو طالب آکھیا گل ٹھیک ہے انہیں میں چونکہ میرے کولو راندا میں آکھیا اے ابے دا نا واقعی حضرت عبداللہ ہے اس کہ ہون ٹھہرو آج میں تواڈی دعوت کرنی تواڈی دعوت کرنی وہ بڑے حیران ہو گئے پہلے جاندیا سے امدیا سے کدی پانی تائیں نہیں پوچھیا کیڑی وجہ ہے جو آئی ساڑی دعوت پہ کرتا خیر ٹھہر گئے کھانا لگ گیا ابو طالب نے حضور نو اپنے سامان تے اٹھن دے کولو چا بٹھایا بھئی انہاں دی نگرانی کر تے اسی جا کے کھانا کھا لویے تے پھر تواڈا نمبر لگ وئی سی بہ گئے محفل جڑے ویلے تے اس رہب نے نظر دوڑائی تے حضور نظر اس آکھیا ٹھہر جاؤ او بچہ کتھے ابو طالب نے کہ سامان کولو دا کیا تو ان پتہ کوئی نہیں اگے میں کہ تواڈے کول پوچھیا اے تسا کھمدے پئے ہو تا اس دا صدقہ پئے کھمدے کھا رہے ہوتا ہے دا صدقہ کھمدے پئے خبردار اس تو بغیر تسا کھانے میں جو ہاتھ لائے کھانا کھادا تے ابو طالب اس رہب نو علیحدہ لگ گیا کہ ویکھی کوئی دی خصوصیات توجہ ہے نا تے جیڑا مڑ اس آکھیا ہن اے تورات دا پہلا ورقہ پیا میں کھلیندا ہی نہیں توجہ ہے جے ادو سبحان اللہ نہیں میں تانوں پتہ کوئی نہیں جدو نہ وینے تواڈے امتحان ہے ادلے ڈھیر سبحان اللہ دن یا اتنے ہاں جی
کہ آکھیا رہے ہاں سب تو ذیشان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی سب تو ذیشان ہو سی شانہ دی شان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی پچھلی کتاباں اندر اگلا ورکا ہاں پچھلی کتاباں اندر جندی مشہوریاں ہن پچھلی کتاباں اندر جندی مشہوریاں ہن ساری نشانیاں او اس وچ پوریاں ہن ساری نشانیاں او اس وچ پوریاں ہن اس دا جو کلمہ پڑھ سی آکھیا سبحان اس دا جو کلمہ پڑھ سی اس دا جو کلمہ پڑھ سی صاحب ایمان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی تے اگلا ورکا تیسرا پہ ورتے نہ تو ذرا سبحان اللہ تتیاں ہواواں کولوں تو اس نو بچا کے رکھی تتیاں ہواواں کولوں تو اس نو بچا کے رکھی ہن یہودیاں کولوں بس تو اس نو چھپا کے رکھی بس یہودیاں کولوں تو اس نو چھپا کے رکھی سارے زمانے اتے سارے زمانے اتے سارے زمانے اتے تیرا احسان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی چوتھا ورکا پتے کھجور والے ہاں ہاں پتے کھجور والے اس دا بچھونا ہو سن پتے کھجوراں والے اس دا بچھونا ہو سن سورج تے چند ستارے اس دا کھلونا ہو سن سورج تے چند ستارے اس دا کھلونا ہو سن رہے بے گل دس شاباشا ماحول بنایا ہے کہ نہیں ہاں جی اتنا وڈا کھلونا اتنا چاند تے ہاں جی ستارے فرمایا جلدی نہ کر ابو طالب نے کہا جلدی ہاں پتے کھجور والے اس دا بچھونا ہو سن سورج تے چند ستارے اس دا کھلونا ہو سن عرش اولا اتے رب دا مہمان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی جگدا سلطان ہو سی پنجواں ورکا اس دے حبدار ہو ہاں ہاں اس دے حبدار ہو سن یاراں دے یار ہو سن اس دے حبدار ہو سن یاراں دے یار ہو سن اس دے حبدار ہو سن یاراں دے یار ہو سن ابو طالب کے تورات نا بھی ہیں فرمایا ہاں کہ نا ہاں اس دے حبدار حسین یاراں دے یار حسین صدیق عمر عثمان حیدر قرار حسین صدیق عمر عثمان حیدر قرار حسین جندی تعریفاں وچ رب دا قرآن ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی طالب الال سونا جگدا سلطان ہو سی تے جے کوئی نہ مننے انہاں توات فرمانا قرآن سنیا کیا اولئک هم المؤمنون اولئک هم المفلحون اولئک هم الراشدون اولئک هم المؤمنون حقا الذين يرثون الفردوس هم فيها خالدون جے کوئی نہ بھی مننے تک ہے رضی اللہ عنہم ورضوا عنہ
اس دے حبدار حسین یاراں دے یار حسین صدیق عمر عثمان و حیدر حیدر کرار حسین جنہاں دی تعریفاں وچ قرآن رب دا قرآن ہو سی تے ایک اور جناب وگرا حضرت 2 سال جا عمر حضرت تے جناب حضور نے زمین دے اتے حضرت پہلا قدم چکیا انہیں قدم چک دیا تے حضرت حلیمہ دی جا کے انگلی پکڑ لئیے جڑے ویلے حضرت حلیمہ دی انگلی پکڑیے تے حضرت حلیمہ نے کیا سونے میری انگلی پکڑ لئیے تے کہہ کے آکھیا او میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے پنجابی دے ہاں میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے او پائی لال اپنے نو نپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے فرما ہن اکھیاں تو دور نہ جاویں ہن اکھیاں تو دور نہ جاویں وہڑیوں باہر پیر نہ پاویں وہڑیوں باہر پیر نہ پاویں او دھپاں نال زمین تپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے میں تا سونے دی انگلی نپی ہوئی ہے تے حضرت حلیمہ سعدیہ بھی آدیاں میری دادیاں میں کمزور لیکن ہون کمزور جیسے محبوب سوار وقت کمزور ہو سکتی او ڈاچی پیچھا رہ سکتی ہے اس وقت میں اوے محمد جد اسوارے کو صلی اللہ علیہ وسلم ہاں ہوئے محمد جد اسوارے پہلے جئی نہ ہون رفتارے ہوئے جد محمد سوارے پہلے جئی نہ ہون رفتارے او کونا دائے ڈاچی تھکی ہوئیے میں تا سونے دی انگلی نپی ہوئیے میں تا سونے دی انگلی نپی ہوئیے اللہ پاک میں اللہ پانو ان الفاظ عمل کرن دی توفیق عطا فرماوے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین